میں انشاءاللہ تواڈے سامنے کنے وظیفے بیان کرنے نے، لیکن اس تو پہلے چند ضروری باتاں ایک دو اور گلاں سن لو۔ فرمایا ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ دعا کریا کر قیام اندر سورہ فاتحہ تو بعد آدھا گھنٹہ پونا گھنٹہ قیام اندر پڑھیا کر، سجدے اندر پڑھیا کر، آخری تشہد اندر پڑھیا کر ربنا اتمم لنا نورنا۔ یا اللہ غیرت والا دیوا بجھ گیا ہے، شرما والا دیوا بجھ گیا ہے، خاموشی والا دیوا بجھ گیا ہے، ایمان دے نور والا دیوا بجھ گیا ہے۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ اللہ ساڈا نور مکمل کر دے، اللہ غیرت والا نور مکمل کر دے، علم والا نور مکمل کر دے، نماز والا نور مکمل کر دے، تبلیغ والا نور مکمل کر دے، حیا والا نور مکمل کر دے۔ واغفر لنا تے اللہ پاپی بڑے گناہ معاف کر دے۔ انک علی کل شیء قدیر۔ جڑا کہندا ہے شیخ صاحب میں لمے لمے وظیفے نہیں پڑھ سکدا، اور میرا بیٹا وضو کر کے مسیح سے آن لگا پڑھیا کر ربنا اتمم لنا۔ سارے ذرا میرے نام مل کے ایک باری پڑھ لو، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ فیصلہ آبادیو دیوے ہی بجھ گئے نے، لوگ بغیرت بن گئے، دیوے ہی بجھ گئے نے، لوگ مشرک بن گئے، دیوے ہی بجھ گئے نے، لوگ بدعتی بن گئے، دیوے ہی بجھ گئے نے، لوگ حرام خور بن گئے، دیوے ہی بجھ گئے نے، میری امت مسلمان دے نوجوان جگت باز بن گئے، دیوے ہی بجھ گئے نے، ہر دوسرا بندہ زانی تے حرام خور بن گیا ہے۔ آؤ لوگو اگر دیوے روشن کرنا چاہتے ہو پھر دو تواڈے سامنے میں قرآن دیاں چیزاں بیان کر دینا، پلے بن لو، چل دے پھر دے بیندے اڑ دے پڑھیا کرو۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سے نبی اندر تشریف فرمانے، اچانک آسمان تے تھوڑی جی آواز آئی ہے تے مجلس دے اندر سیدنا جبریل بھی تشریف فرمانے۔ حضرت جبریل فرمان دینے اللہ دے نبی تو انہوں پتہ ہے کہ کادا کھڑکا دڑکا ہویا ہے۔ اللہ دے نبی فرمان لگے جبریل میرے علم اندر نہیں۔ حضرت جبریل نے فرمایا اللہ دے نبی دو گلاں ہویاں نے، ایک تے دروازہ اج آسمان دا او کھلے ہے جڑا اج تو پہلے کدی نہیں کھلیا، تے اج فرشتہ او زمین تے آ رہے ہیں جڑا اج تو پہلے کدی نہیں آ رہا۔ اجے جبریل گلاں ہی کر رہے نے تے ٹھا کر کے فرشتہ آیا تے آ کے کہندا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی علیہ السلام نے سوال سلام دا جواب دیتا ہے تے آگے فرشتہ کی کہنے لگا اللہ دے نبی ابشر بنورین، ابشر بنورین، اللہ دے نبی خوش ہو جاؤ، اللہ نے تو انہوں دو نور عطا کر دیتے نے، تے جیڑا امتی ہے دو نور اپنی زندگی اندر روشن رکھے گا اللہ دے دنیا تے آخرت دے سارے اندھیرے ختم فرما دینے۔ فرمایا پہلا نور کیڑا ہے، پہلا نور کیڑا ہے؟ فرمایا سب نالو پہلا نور ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ جیڑا سورہ فاتحہ پڑھدا رہندا اللہ بیماری دے نیرے ختم کر دیندا ہے، سورہ فاتحہ پڑھدا رہندا اللہ سارے جسمانی پرابلم ختم کردا رہندا ہے۔ اپنے بستر تے لیٹیا سورہ فاتحہ پڑھیا کر، دکان تے بیٹھا سورہ فاتحہ پڑھیا کر، بیٹھا اٹھدا چلدا پھردا سورہ فاتحہ پڑھیا کر۔ اسلام آبادیو مینوں پیدا کرنے والے رب العزت دی عزت دی قسم دے سورہ فاتحہ جدی زبان دا ورد بن جائے او دے جسم اندر کوئی بیماری نہیں جے رہ سکدی، او دے جسم اندر کوئی کینسر نہیں جے رہ سکدا، او دے جسم اندر کوئی مرض نہیں جے رہ سکدا۔ اینا وڈا نور خیر خائی دا دیوا بجھ گیا ہے، چل دے پھر دے بیندے اٹھ دے، آخری تشہد اندر قیام دی حالت اندر سجدے دی حالت اندر پڑھیا کرو 100 وری 200 وری ربنا اتمم لنا، شرماندے شرماندے پڑھ لو ربنا اتمم لنا نورنا۔ اللہ
ਉਹ ਜਿਹੜਾ ਨੂਰ ਸਹਾਬਾ ਨੂੰ ਦਿੱਤਾ ਸੀ ਵਾਪਸ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਨੂਰ ਤਾਬਈਨ ਨੂੰ ਦਿੱਤਾ ਸੀ ਸਾਨੂੰ ਵੀ ਦੇ ਦੇ, ਅਸੀਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ। ਰੱਬਾਨਾ ਅਤਮਿਮ ਲਨਾ ਨੂਰਨਾ ਵਗਫਿਰ ਲਨਾ इन्नका अला कुल्लि शैइन कदीर। हदीस एक मैं सुनानी चाहना, सही मुस्लिम अंदर मैं पढ़िया है। नबी पाक फरमाते हैं दुनिया के जिहड़े बंदे जिन्हां बुत्तां नूं पूजदे रहे होणगे, जिन्हां शख्सियात नूं पूजदे रहे होणगे, फरमाया उन्हां दे नाल ही उठाए जाणगे ते कई लोग एक पासे ते होणगे। उन्हां नूं अल्लाह पुछेगा भाई तुसीं किसे पासे नहीं जांदे। अरबी मैं पढ़नी है, तर्जमा तुहानू नहीं आना, फिर भी तुसी सुभान अल्लाह कह देनी है। पहले अरबी सुनिया जे लोग अपने अपने जिन्हां दी पूजा करते हैं उन्हां नाल टुर गए, एक टोला खड़ा होएगा, अल्लाह कहेगा भाई तुसी किसे पासे नहीं जांदे। वो कहणगे ननज़ुरु रब्बाना, असीं ते अपने रब दा इंतजार करने आ। बड़े दुख आए ओदी चौखड़ ते डिगदे सां, बीमारियां आईयां ओदी चौखड़ ते डिगदे सां, पुत्रां नूं मदरसे दाखिल करांदे सां, जिन्ने जोगे सां ओदे दीन दा झंडा चुकदे सां। ननज़ुरु रब्बाना, अपने रब दा इंतजार कर रहे आ। हुण सुभान अल्लाह दी छल आवे वेले जरा अरबी सुनिया जे, जदों कहणगे असीं ते अपने रब दा इंतजार कर रहे आ ते अल्लाह को बोल के कहणगे आना रब्बुकुम। अल्लाह फरमानगे आना रब्बुकुम, आना रब्बुकुम, मैं ही तुहाडा रब हां। ते फिर बोल के कहणगे या अल्लाह असीं दिल करदा है, हुण सबर दे सारे ही बंधन टुट गए ने, हुण अपने रब दे दीदार नूं दिल करदा है। ते मुस्लिम अंदर में लफ्ज़ पढ़े ने वयतजल्ला लहुम रब्बुहुम औ कमा काल, फरमाया सारे पर्दे उठ जाणगे, अल्लाह अपने तौहीद परस्त बंदियां नूं अपना दीदार अता फरमा देगा। फिर अल्लाह पाक इन्होंने एक नूर अता करेगा, मुनाफिकां नूं भी नूर मिलेगा, मुखलसां नूं भी नूर मिलेगा। तुहानूं जिहड़ा नूर मिलेगा तुसीं पुल सरात इंज पार करके लंघ जाओगे जिवें बिजली दा लिशकारा लंघ जांदा। चलते फिरते पे अच्छा नूर लेना ना, फरमाया यौम ला युखदिल्लाहु नबिय्य वल्लज़ीना आमनू मा नूरुहुम यसा बैना अयदीहिम व बिअयमानिहिम। इन्हां लोगां दा नूर उन्हां दे अगे भी होएगा, उन्हां दे सज्जे भी होएगा। ये नूर पता किन्हां नूं लभना? दुनिया दे वजीफा पढ़ते रहे, केड़ा रब्बाना अतमिम लना। अच्छा बाहरले अंदरले एक बारी पढ़ो फिर मैं दुआ करा। रब्बाना अतमिम लना नूरना वगफिर लना इन्नका अला कुल्लि शैइन कदीर। ओदा नूर ते ओदी रज़ा मिलदी, ओदा नूर ते ओदी रज़ा मिलदी, ओदी रहमत जे बेपनाह मिलदी। वावा शाना ने रब दे कुरान दियां। रब्बाना अतमिम लना नूर। बस यार गल सुनो, अल्लाह नूं ये कहना मालका बहुतियां गल्लां नहीं आउंदियां, ते गल समझ आ गई है कि दीवे दी लौ बुझ गई है, रोशनी खत्म हो गई है। रब्बाना अतमिम लना नूरना वगफिर लना इन्नका अला कुल्लि शैइन कदीर। अच्छा बुखारी दा मैं तुहानू एक वजीफा सुनाना है, फिर दुआ करनी है। ए वजीफा याद हो गया जी ना, रब्बाना अतमिम लना नूरना वगफिर लना इन्नका अला कुल्लि। सुनाओ हमें एक बारी। अच्छा गल सुनो, शर्माओ ना तुसी ना, कॉन्फ्रेंसा दे मिजाज बदलो। कोई स्पीकर मेरे मिजाज का नहीं, वरना मैं तुहानू अच्छी तरह पढ़ांदा, लेकिन तुहानू समझ अगर मेरी गल आ रही है ना, बगैर शर्मान तो सारे एक बारी मैनू पढ़ के सुनाओ। हाँ ये पढ़न दे चार तरीके ने। किन्ने तरीके? चारे तरीके जरा सुनियो। अल्लाहु अकबर सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। पढ़ दे गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दालीन। कल्ले खलोते हो, इशराक दा टाइम है, चाशत दा टाइम है, रात दा टाइम है, नेरा ही कमरे च कल्ले खलोते हो ते उच्ची उच्ची पढ़ना, बल्कि हौली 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 धीमी आवाज नाल पढ़ना है। रब्बाना कदी नेरिया च पढ़ के ते वेखो उच्ची पढ़ो। रब्बाना नूरना वग क़याम अंदर भी पढ़ना है, फिर सजदे च भी सुभान रब्बियल आला तो बाद पढ़ना है। रब्बाना रब्बानी साहब मसले की गल है, सजदे च कुरान नहीं पढ़ना, रुकू च कुरान नहीं पढ़ना, लेकिन दुआ कुरान नहीं पढ़ना। सजदे अंदर नबी पाक तो साबित है।
بطور دعا تسی پڑھ سکتے ہو سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ، ذرا اچھی پڑھو، پھر کی پڑھنا ہے؟ اچھا گل سنو، ایڈی چھتی سلام پھیر کے کوئی اگ بجانی ہے؟ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا، تے پھر ادھا گھنٹہ تے شیخ جی بیٹھے رہو تے انگلی وال ویکھدے رہو، مسئلہ ہے انگلی وال ویکھنا، اگے نہیں ویکھنا تے کہنا ہے ربنا، تسی اچھی پڑھنا نہیں، میں بیان چھڑنا نہیں، سارے اچھی پڑھو، پھر انشاءاللہ دعا پڑھیے، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر۔ پتہ ہی نہیں دیوے دی لو کدوں دی بجھ گئی ہے، روشنی کدوں دی بجھ گئی ہے۔ چوتھا طریقہ ہے وے ہن ماشاءاللہ سی جانا ہے تے گلاں نہیں کرنیاں بلکہ کی پڑھ دیاں جانا ہے ربنا، پھر انشاءاللہ تسی شاہ وڑی آنا ہے تے کی پڑھ دیا ہونا ہے؟ سائیکل چلاندے جاؤ، موٹر سائیکل چلاندے جاؤ، کاراں چلاندے جاؤ، پیدل جاندے جاؤ، پڑھ دے جاؤ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر۔ جب وہ جو سڑ چڑھ کے بولے اور 4 دن پڑھ کے دے بے تنہائی اندر ورد کر کے بے اللہ کنیاں برکتاں عطا کردا ہے۔ آخری حدیث سنو پھر انشاءاللہ میں دعا کرنا۔ فرمایا اللہ پاک نے اللہ بڑا نور عطا کرے گا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ نورہم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر۔ بخاری شریف دا پتہ کیڑا وظیفہ ہے، انہوں آخری تشہد دے اندر پڑھیا کرو، سجدے جو پڑھیا کرو۔ ویسے یہ دے پڑھن دے 2-3 طریقے ہوندے نے، بخاری چ سیاستہ جو 3 طریقے نے۔ ایک نبی علیہ السلام تہجد دی نماز چ وظیفہ پڑھ دے سن، ایک ہوندا کہ نبی علیہ السلام جدوں اپنے حجرے چوں وضو کر کے مسجد وال جاندے سن ادوں پڑھ دے سن، تیسرا ہوندہ ہے کہ نبی علیہ السلام میں وظیفہ اپنی نماز چ پڑھ دے سن۔ بیٹا ادھر میں جی اے وظیفہ نہیں نہ پڑھ دا تینوں کدی روحانیت دا مٹھا نہیں ملنا، نور نہیں کدی ملنا اگر اے وظیفہ نہیں پڑھتا۔ ڈیلی نبی پاک کئی دفعہ پڑھ دے۔ ہن توجہ کریو پھر دعا کرا۔ نبی علیہ السلام پڑھ دے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا۔ اللہ میرے دل جوی نور پیدا کر دے، اکھیاں جوی نور پیدا کر دے، کناں جوی نور پیدا کر دے، سجے بھی نور، کھبے بھی نور، اگے بھی نور، پچھے بھی نور، اللہ پاک نورو نور کر دے۔ اور بیٹا جے تیرے دل چ نور ہوندا تے شہوت والے جذبات نہ ہوندے، اکھاں چ بیٹے نور ہوندا تے حیا سوز ڈرامے تے کلپ نہ ویندا، کناں چ اگر نور ہوندا تے بیٹا غیبتاں تے گالیاں دے معاملے نہ کردا، کھبے سجے نور ہوندا تے بیٹا غفلت دی زندگی بسر نہ کردا۔ ساڈی زندگی دی ساریاں روحانی بیماریاں دا علاج ہے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا۔ نبی علیہ السلام دعا کر دے اللہ پاک ہر پاسے نور و نور عطا کر دے۔ جدوں اللہ پاک نیرے ختم کر دے تے نور و نور اللہ کر دیندہ ہے، پھر اللہ پاک نماز نو اپنے بندے دی ٹھنڈک بنا دیندے نے۔ میرے پیارے بھائیو میں صرف تانوں 2 وظیفے دسے نے، ایک دسیا ربنا اتمم لنا انکا علی کل، انشاءاللہ قیام دی حالت پڑھو گے 100 وری، سجدیاں جو پڑھو گے، آخری تشہد پڑھو گے، چلو وعدہ نہیں ارادہ کر دیو، ہاتھ کھڑا کرو، کیڑا کیڑا ارادہ کردہ میں دعا کرا، ہاتھ چک لو چنگے رہو گے۔
یا اللہ جنہیں ارادہ کر لیا نا میں وظیفہ پڑھا گا، اللہ بیت اللہ دے طواف چ پڑھن دی توفیق دے دے. آ چک لو چنگے رہو گے. یا اللہ میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے. باہر لا محلہ نہیں آ چک رہا. اللہ بنا دیا راتاں پڑھن دی توفیق دے دے. ہاتھ لے کرو. آپ ہی پڑھو گے کہ کسی نے بھی اتنے لاؤ گے؟ لوگوں نے بھی انشاءاللہ دسو گے. ہوں ہاتھ کھڑا کرے ہاں کہڑا کہڑا جڑا اگے بھی دسے گا. بڑی پیاری دعا جی. آ چک لو بغیر ہتھاں تو آئے ہو. آ چکو. یا اللہ جڑا اگے بیان کرے انہوں مسجد نبی چ بیٹھ کے پڑھن دی توفیق دے دے. ہاتھ لے کرو. اللہ مدینے پڑھن دی توفیق دے دے. کراں کی میری بے قراری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری بڑی ہن گزاری نہیں جاندی. ساڈی اجڑی بستی بسا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے گھر وچ بھلا میرے مولا. میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں میں ساری تھاواں. جنہیں اجے تک سبحان اللہ نہیں کیا سبحان اللہ والا ہن چاہ بھی پورا کر لیا جے. میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیا ویکھاں میں ساری تھاواں. مدینے دی مٹی میں سرما بناواں، اے ہو آرزوئے دعا میرے مولا. ایک بار ادھر جھوم کے میں نے سنا دیو. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اے کوئی بے اولاد پڑے باوضو مسیتے بیٹھا میں نے اس رب دی عزت دی قسم رب انہوں اولاد عطا کرے. کئی بیمار پڑے اللہ بیماریاں دا اندھیرا ختم کرے گا. کئی رب دے بندے ایسے نے لو اقسم علی اللہ لا برا، او قسم چک کے صحت والا نیرا مک گیا ہے، مینوں اللہ صحت والی روشنی چاہی دیئے، افیت دا نور چاہی دے. کہ کبھی نا ربنا اتمم لنا نورنا. اللہ فرماتے نے جا بندیا تیرے سارے گناہاں تو صرف نظر کر کے تیرے میں افیت سلامتی عطا فرما دیتی ہے. ایک ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل، تے دوسرا اللہم اجعل فی قلبی. اچھا یہ چیزاں این انگلی کر کے گن لو. اللہم اجعل فی قلبی وفی بصری. ہاتھ باہر کٹو ڈر دے کیوں یہ مزاج بدلو اپنے. پھر میں شروع کرنا. اللہم اجعل فی قلبی وفی بصری وفی سمعی وعن یمینی وعن یساری وفوقی وتحتی وامامی وخلفی واجعل لی. اللہ فرماتے ہیں جا بندیا نورو نور نورو نور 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 مانگنا ہے. جا دنیا دے سارے نیرے مکا کے تینوں نور والی جنت دا مہمان بنا پڑتا ہے. اچھا تو اڑ لیے کہ اور بھی نور ہے. ساڑی بڑی شاندار کتاب ہے. اگر کسی بندے نے گل سمجھنی ہے نا کہ قرآن دے حقوق کنے نے، قرآن دیاں صفتاں کنیاں نے، آل رسول اہل بیت یعنی نبی پاک دی آل کیڑے کیڑے وظیفے پڑھ دی رہی ہے، سب تو زیادہ طاقتور وظیفہ کیڑا ہے، او دعاواں جڑیاں نبی پاک صحابہ کدی نہیں چھڑیاں. سبحان اللہ و بحمدہ دے فضائل کی نے، سون دے اذکار کی نے. سارے ساتھی اپنے بیٹھ دے کول رکھو. ادھر ویکھو اے سیانے بندے ویکھے نے اللہ دی قسم او کناں دی ٹوٹیاں لا کے واٹس ایپ تے فیس بک سن دے غصہ نہ کریو سن دے ہی مر جاندے. نہ وضو دا حیا نہ آیت الکرسی دا چیتا. یار گل سنو مزاج بدلو، مزاج بدلو، انداز بدلو، اندھیرے چو نکلو. اللہ نے جو اجالا دیتا ہے لوگاں نو روشنی اندر لے کے آؤ.